السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ مصطفیٰ قریشی اور اقبال حسن دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے سنگسار۔ 5 فروری 1982 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سنگسار، اور اس فلم نوں سوشل موضوع تے بنایا گیا ہے۔ لڑائی، مار کٹائی، قتل و غارت وی ہے اور ایہدے اندر کہانی وی ہے۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دے اداکار ہن مصطفیٰ قریشی، ممتاز، اقبال حسن، نجمہ، بہار، نغمہ، علی اعجاز، ادیب، خیام، خاور عباس، البیلا، ابو شاہ، چکرم، تایا برکت تے حیرت انگیز۔ ہدایات حیدر چوہدری، فلم ساز شمائلہ چوہدری، صائمہ چوہدری۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے۔ ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ شاعر خواجہ پرویز، وارث لدھیانوی، گلوکار نور جہان، رجب علی، اے نیئر، البیلا، ناہید اختر، کیمرہ مین امیر اللہ خان۔ اور اس فلم دے سارے گانے بڑے شاندار سن، لیکن چند اک ایسے گانے سن جیہڑا کہ اس ٹائم، اس دور وچ گلی گلی وجے نیں۔ اور سب توں جیہڑا مشہور گانا ہویا ہے، ہر جگہ وجیا ہے، اوہ سی نور جہان دی آواز وچ پھکی پے گئی چن تاریاں دی لو، توں اجے وی نہ آیو سجنا۔ دم مست قلندر اے نیئر اور البیلا دی آواز وچ سی۔ دل میرا لے گیا تے بدو بدی پچھے پے گیا جٹ بلی اکھ والا، ایہہ گانا کیتا گیا ہے۔ اور پھکی پے گئی چن تاریاں دی لو، ایہہ نور جہان دی آواز وچ ہے تے اور ممتاز تے فلم بند کیتا گیا ہے۔ اور ایہہ فلم بڑی زبردست ہے، اک سوشل موضوع تے بنائی ہے، ایہدی کہانی بڑی اچھی ہے۔ ممتاز نے بڑا اچھا کم کیتا ہے، مصطفیٰ قریشی نے حسب معمول بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔